پیارے علی دی میں عظمت سناواں لکھ وار صدقے تے قربان جاواں پیارے علی دی میں عظمت سناواں لکھ وار صدقے تے قربان جاواں لکھ وار صدقے تے قربان جاواں عظمت اخیرے تے قسمت اخیرے عظمت اخیرے تے قسمت اخیرے نبی آکھے لوکو علی میرا ویرے نبی آکھے لوکو علی میرا ویرے نبی آکھے لوکو علی میرا ویرے پیارے علی دی میں عظمت سناواں لکھ وار صدقے تے قربان جاواں عظمت اخیرے تے قسمت اخیرے نبی آکھے لوکو علی میرا ویرے نبی اپنے بستر دے اندر سمایا نبی اپنے بستر دے اندر سمایا علی دیاں اکھیاں تے لب اپنا لایا علی دیاں اکھیاں تے لب اپنا لایا علی دیاں اکھیاں تے لب اپنا لایا حبیب خدا تے حبیب نبی حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ حبیب حدیث تو ثابت ہے حبیب خدا تے حبیب نبی حبیب خدا تے حبیب نبی حبیب خدا تے حبیب نبی کیونکہ من کنت مولا فہذا العلی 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 شان علی لوکو ہے زندہ باد شان علی لوکو ہے زندہ باد کیونکہ علی وی نبی دا دماد کیونکہ علی وی نبی دا دماد حسنین دا ہے بابا پیارا حسنین دا ہے بابا پیارا نالے امی زہرا دا شوہر سہارا نالے امی زہرا دا شوہر سہارا نالے امی زہرا دا شوہر سہارا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا